نشانی دے تبے پیر کجے دی رہ گئے دیا محمد نواز تیرا توجہ ہے صحیح گھر دیا جلے چابیا دی تو محمد نواز گھر دیا جلے چابیا دی تو سونج بردو ونجتی آریاں کی تو دھیاں تیڑیاں چپ چاپ رہے پردے اندر ہنجوں وہیں دیا رہ گیا حضرات محترم ای گھر دے ہوتے اللہ پاک دے طرفوں بہو وڈی ازمائش ہے کیونکہ کچھ عرصہ پہلے تساں سنے وے تو کو علم بھی ہے پیا جہاں محمد ریاض اللہ کو پیارا تھے اللہ ان دی مغفرت فرماوے آکھو چاہ آمین حالی او زخم چھٹے کہنان تے جہاں محمد نواز تو دے سامنے ٹھیک ٹھاکا او اللہ کو پیارا تھی کہ اے اللہ دے طرفوں ازمائش اے ازمائشاں انہیں ازمائشیں دے ہوتے اللہ پاک صبر عطا فرماوے اے ازمائشاں صرف ساڑے ہوتے نہیں اندیا پیاں توڑے ہوتے نہیں اندیا پیاں اے ازمائشیں دے وچو گزرن تے اللہ پاک دے نبی بھی گزر چکے حضرت ابراہیم پاک علیہ السلام اللہ دے پاک پیغمبر ہیں اللہ فرمائے قرآن دے اندر وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ بولو تو صحیح بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ ابراہیم پاک علیہ السلام کو اللہ پاک نے چند کلمے دے اندر ازمائے حضرت ابراہیم پاک علیہ السلام جرے دور دے اندر دنیا تے تشریف گھن ہے نمرود تا دورا خدائی تا دعویٰ کریں دا پہلی ازمائش حضرت ابراہیم پاک دی ہے دوجی ازمائش آپ دی ولادت تھئیے تے پرورش آپ دی غار دے اندر تھئیے وقت گزرتے حضرت ابراہیم پاک علیہ السلام کو جو چوکے تھے اللہ پاک دا حکم آگے حضرت ابراہیم پاک علیہ السلام کو جو چوکے تھے اے ازمائش دے وچوں آپ نکتن چوکے تھے آپ دی شادی تھئیے شادی دے بعد بڑھاپے دے اندر اللہ پاک نے ایک پتر دی خوشخبریت بولو تو صحیح آ رہا حضرت اسماعیل پاک دی خوشخبری تھی حضرت اسماعیل پاک پیدا تھے والبئی ازمائش آ گئی ہے اللہ فرمائے جنگل دے اندر چھوڑا وات اتھا کر جرے ویلے جنگل دے اندر پہنچن جتا اللہ توجہ ہے یار اتھا وقت گزارے نے والبئی ازمائش آ گئی ہے اے ازمائشہ میدہ صرف توقع میں کو نہیں آیا اللہ دے نبی کو بھی ہے والرات دا ستن تے آپ نے خواب